ہم زلف علی دے نال ہم زلف علی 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 پوچھو میرے کو میں علی تے زور کیوں لایا باہر فتوہ نہ لا دینا کہ مولوی نے علی تے بڑا زور لایا پتر جی جداد تے قبضہ ہو جائے ذرا زور نہ چھٹ دے ہم زلف علی دے نال خدا دی قسمیں جی میں میرا صدیق تو بغیر گزارا نہیں میرا علی تو بغیر بھی گزارا گنگا نہ بولے باقی ہر کوئی بولے صدیق تو بغیر بھی گزارا عمر تو بغیر بھی گزارا عثمان تو بغیر بھی گزارا اور علی تو بغیر بھی گزارا 40 دنہ دا پیاسا قرآن پڑھ دا عثمان شہید ہویا میں عثمان دے تذکرے کیوں نہ کراں اے علی شیر جلی حق دا ولی نبی دا ویر روشن ضمیر صاحب شمشیر صحابہ دا مشیر بڑا باضمیر لکھی قرآن دی تفسیر دسی مولوی شبیر سبحان اللہ دی کرو اخیر حضرت علی فرماندے نے میں ستا سا علی ستا سی جڑا سو جائے وہ علی ہوندے اچھا تو کوئی پتہ نہیں میں کیا ایک صوفی آکھیا سبحان اللہ باقی آکھیا کوئی پتہ نہیں وہ جڑا سو جائے وہ علی ہوندہ ہے جڑا جاگے وہ جلی ہوندہ ہے سبحان اللہ حضرت علی کہتے ہیں میں ستا تے مینوں خواب آیا کہ آقا نماز پڑھائیے علی کہتے ہیں میں خواب حضور دے پیچھے پڑھیے حضور نے سلام پھیریا ایک خاتون کھجوراں دا ٹوکرا ہدیہ لے کے آئیے تازہ کھجوراں سن نرم نرم آقا دے سامنے آئیاں نے آقا نے کھجور چکیے گٹھلی کڈیے تے کھجور علی دے منہ دے اندر پھر دوسری کھجور بھی علی دے منہ دے اندر پھر آقا نے فرمایا سارے صحابہ نو اپنی اپنیاں چک کے کھجوراں کھا لو حضرت علی فرماندے نے میری آنکھ کھلی تے میرے منہ وچ تازہ کھجوراں دا ذائقہ موجود سی نبی خواب وچ بھی کھجوراں دے وے تے وی تازہ ہوندیاں نے بھلا نبی دا اپنا جسم روزے وچ کتنا تازہ ہوئے گا کتنا اعلیٰ ہوئے گا کتنا زندہ ہوئے گا حضرت علی فرماندے نے میرے منہ چ تازہ کھجوراں دا ذائقہ موجود سی تے میری اکھاں چ عشق مصطفیٰ دے دیدار دا ذائقہ موجود سی میری اکھ کھلی تے زمانہ عمر دا میں مسجد تے آیا عمر مصلی تے آیا علی کہندا میں عمر دے پیچھے نیتی میں عمر دے پیچھے پڑھو شاہ ولی اللہ میں عمر دے پیچھے نیتی علی نیتی عمر دے پیچھے نہیں بھائی وآخر دعوانا نہیں کوئی چاش نہیں آئی جائے اے میں تسی بنو رحیمی صاحب کہندے سی بڑا زندہ مجمع تو اڈے تے مولویاں محنت ہی نہیں کیتی مردے نہیں سن دے تسی جیندے بھی گئے علی نے پڑھی عمر دے پیچھے کیا کہنے اس امام دے جدہ مقتدی علی ہوئے حضرت علی فرماندے نے عمر نے سلام پھیریا اسی طرح کھجوراں دا ٹوکرا عمر دے سامنے آیا حضرت عمر نے کھجور چکی اٹھلی کڈی علی دے منہ تے ایک کھجور ہی پا چھڈی پھر دوسری بھی پا چھڈی حضرت علی کہندے نے امیر المومنین بڑا مزہ آ رہا ہے بڑا لطف آ رہا ہے ایک اور بھی دے حضرت عمر کہندے نے جراتی خواب وچ حضور تیسری دتی ہے تے پھر میرے کولو بھی لیلا اچھا بھی میں پنڈ دادن خان دی زمین تے پر امن جا اعلان کرن لگا
وہ میں مناظرے دا چیلنج کج نہیں کیتا، میں نے پتا میں کر نہیں سکتا، وہ مولوی صاحب کریں گے۔ حضرات ایک ضروری اعلان سنیے، جڑا عمر خواب دیاں کھجوراں جو وعدہ گھاٹا نہیں کردا، او باغ دیاں کھجوراں وچ بھی وعدہ گھاٹا نہیں کردا۔ اعلان ختم ہوا۔ اخوا عمر، اخوا علی، زور سے اخوا علی۔